بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ والا واسطے ہے۔ حضرات محترم، قرآن پاک دی جو آیت میں تو صحباب نے سامنے تلاوت فرمائی ہے، سورہ الکہف دی آیت ہے، اور اللہ پاک نے اس سورت دے اندر اصحاب کہف دا قصہ بڑے ہی پیارے انداز دے نال بیان فرمایا۔ اصحاب کہف دا واقعہ قصہ بندہ جدو پڑھ دے یا سن دے یا سنا دے ایمان تازہ ہو جاندے، بندے دے اندر ایمانی حرارت ایمانی جرت پیدا ہو جاندی کہ جڑا بندہ اللہ دی ذات تے ایمان لے کے ہوندے مالک انہوں کس انداز نال عزت دیندے
کس انداز دے نال اودی مدد فرماندا ہے۔ اگر تے دروازے کھولنے نے تو پھر سون دی سیٹنگ ٹھیک ہے، نہیں کھولنے تو حمزہ پت آواز تھوڑی جی کم کر دے تاکہ گونج ختم ہو جائے۔ دروازے کھولنے نے تو پھر ٹھیک ہے، نہیں کھولنے تو پھر رہن دے حمزہ کھولنے لگے۔ تو حضرات محترم، سب تو پہلا اس سورت دی فضیلت بیان ہوئے گی، اس تو بعد اس سورت دا شان نزول بیان ہوئے گا، اس تو بعد اصحاب کہف دا قصہ جو مختصر وقت اندر بیان ہو سکے اللہ دی رحمت دے نال بیان ہوئے گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ آئیے سب تو پہلا اس سورہ الکہف دی فضیلت سماعت فرمانا ذرا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں من حافظ عشرہ سورۃ الکہف، فرمایا جڑا بندہ سورہ الکہف کر لو جو معاملات کرنے نے کر لو۔ خطبہ جمعۃ المبارک دے اندر نہ ذرا بھی ڈسٹرب نہیں ہونا چاہیے۔ نبی کریم علیہ السلام دا کھول دو بھئی، سارے دروازے باریاں کھولو ایک دفعہ، شاباش، اے بھی باری کھولو۔ اللہ اکبر، اے دروازہ میں نے بھی کھول دو سارا۔ نبی کریم علیہ السلام دا فرمان ہے، توجہ کرنا، فرمایا کہ خطبہ جمعۃ المبارک دا جڑا اجر ہے نا، ایک بندہ جمعہ پڑھ دے تے اگلا بھی پڑھ دے، فرمایا درمیانی 7 دنوں دے گناہ اللہ سارے معاف فرما دیں۔ اور اگلی بھی گل نال سن لو، فرمایا کہ جڑا بندہ خطبہ سنن واسطے آیا ہے، امام دے سامنے بیٹھ گیا ہے، اگر انہیں کسی نے کندھا بھی ماریا ہے نا، یا کوڑی ماری، یا انہوں پوچھ ہی لیا یار میں اے کام کرنا چاہنا، یا اٹھ کے پرے گیا، یا کسی نے بلا لیا، فرمایا کہ اللہ پاک او دے سارے اجر نو ضائع کر دے گا۔ تو کوشش کریا کرو جدو مسجد دے اندر آ جاؤ توجہ نال اہتمام نال گفتگو نو سماعت فرماؤ۔ کوئی پکھا چلاؤں دے چلائے، کوئی دروازہ کھول دے کھولے، کوئی اے سی دا کام کر رہے ہے کرے، تو اڈا کام ہے کہ تسی اپنا اجر رب کو ضائع نہیں کروانا۔ اللہ تعالیٰ بھائی تو سب نو سلامت رکھے، خوش و خرم فرمائے۔ اللہ اکبر، اللہ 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 دے محبوب پیغمبر علیہ السلام فرمایا من حافظ عشرہ سورۃ الکہف، فرمایا جڑا بندہ
سورہ الکہف دیاں 10 ایتاں یاد کر دے پہلیاں 10 ایتاں آخری 10 ایتاں بعض روایات دے اندر آندے جناب والا سورہ الکہف دیاں کوئی بھی 10 ایتاں یاد کر لیندے فرمایا او بندے نو اللہ پاک اگر او دی زندگی اندر دجال آ گیا جڑا قیامت دے قریب آنا ہے سب تو بڑا فتنہ کتنا بڑا فتنہ اپنے آپ نو رب کہن والا زندگی تے موت جناب والا زندہ بھی کرے گا مارے گا بھی اتنا بڑا فتنہ ہوئے گا بڑے بڑے مسلمان نام نگار اللہ محفوظ فرمائے انہوں رب منن واسطے تیار ہو جان گے فرمایا جیڑا بندہ من حافظہ اشرا سورۃ الکہفی سورہ الکہف دیاں 10 ایتاں یاد کر دے فرمایا دی زندگی اندر قیامت آ گئی دجال آ گیا فرمایا سورہ الکہف دی برکت دی وجہ تو اللہ پاک دے ایمان دی حفاظت فرما کے دجال دے فتنے تو محفوظ فرما لے گا اللہ اللہ ہر جمعے والے دن فجر تو بعد یاد کروان دا مقصد ہے جے لوگوں اپنے ایمان دی حفاظت کر لو لوگوں اپنا جناب والا دنیا تے آخرت دی حفاظت کر لو اللہ اللہ آئیے ایک اور حدیث بیان کرنا چاہنا اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ سورہ الکہف دی تلاوت کر دے اس جمعے والے دن تلاوت کی دیئے اگلا جمعہ آ گیا درمیانی 7 دن نے فرمایا سورہ الکہف دی برکت دی وجہ تو اللہ پاک انہوں 7 دنوں دے اندر نور ایک عطا فرمان گے نور تو مراد ہدایت نصیب فرمان گے نور تو مراد اے دل نو اطمینان پیدا فرما دین گے نور تو مراد گئے بندہ 7 دنوں دے اندر کوئی بھی اللہ دی ناراضگی والا عمل نہیں کرے گا یعنی شرک نہیں کرے گا بدعات اور خرافات تو اللہ پاک بچا لے گا یارو ادھی فضیلت بڑی زیادہ ہدا مقام بڑا زیادہ آئیے ایک اور حدیث سننا ذرا اللہ دے محبوب پیغمبر دے کو صحابی نے رات دا وقت دینا سورہ الکہف دی تلاوت کر دے پینے کانا رجل یقرأ سورۃ الکہف سورہ الکہف دی تلاوت کر دے پینے سورہ الکہف پڑھی جان دینے بار بار پڑھ دینے سمجھ کے پڑھ دینے سوچ و فکر کر کے پڑھ دینے اللہ نے ایتھے کیڑا مسئلہ بیان فرمایا اللہ نے ایتھے کیڑا پیغام دیتا ہے اللہ اللہ بڑے جناب والا وجد نال پڑھ دینے بڑی عقیدت نال پڑھ دے پینے اللہ دے نبی علیہ السلام دے صحابی بیان کر دے اینج کر کے ایک بدل نما ٹکرا میرے سر دے قریب ہو گئے حتیٰ کہ قریب گندہ جا رہے حتیٰ کہ قریب گندہ جا رہے مستدرک حاکم اتنا قریب ہو گیا میں ڈر گیا کہ میرے سر دے قریب نہ بالکل لگ جائے قریب ہی میرا ایک جانور بجے آئے نہ انہیں بدکنا تے ہلنا شروع کر دیتا ہے اس صحابیان دے میں سورہ الکہف دی تلاوت بند کر دیتی ہے صبح کوئی یہ نہ صبح جا کے اللہ دے نبی نو واقعہ بیان کیتا سونے میں سورہ الکہف پڑھتا جا رہا بدل نما ٹکرا میرے قریب ہوندا جا رہا میرے قریب ہوندا جا رہا اتنا قریب ہو گیا میں محسوس کرن لگ پیا کہ میرے سر دے قریب نہ لگ جائے سونے میرا جانور بھی ہلنا تے بدکنا شروع ہو گیا اللہ دے نبی جی میں تلاوت بس کی تھی اے ٹکرا آسمانہ وال چلا گیا میرے جانور نے ہلنا بس کر دیتا ادھی وضاحت فرماؤ اللہ دے نبی فرما دنے بے لیا ہم میرے پیارے صحابیہ سورہ الکہف دی جڑا بندہ تلاوت کر دے اپنے گھر اندر تلاوت کر دے فرمایا اللہ پاک او دے گھر دے اندر سکینت نازل کر دینے او دے گھر دے اندر رحمت نازل کر دینے او دے گھر دے اندر برکت نازل فرما دینے
فرمایا جڑا بدل نما ٹکرا سی نا وہ رب دی رحمت سی، رب دی طرفوں سکینت اور برکت سی۔ فرمایا کہ تو تلاوت کردہ جاندہ وہ بدل نما ٹکرے نے تینوں مکمل 4 چپیریوں گھیر لینا سی، تیرے گھر دی اندر کدی فاقہ ہونا، بولو پریشانی کوئی نہیں سی آنی۔ یارو آج ساڑھے گھر اندر پریشانیاں بے شمار، مصیبتاں بے شمار، دکھ بے شمار، ایمان دا حصہ ہے، مگر میرے نبی نے فرمایا مشکلاں پریشانیاں دکھ دور کروانا چاہتے ہو تے اپنے گھران دے اندر کی دی تلاوت کرو، سورہ الکہف دی قرآن مکمل دی تلاوت کرو۔ مگر آج اسی یہ کر دے، بولو آج اسی یہ نہیں کی کر دیں، قرآن دی تلاوت نہیں ہوندی، گانے فلماں ڈرامے کنجریاں دے ڈرامے کی ہو رہے ہیں جناب؟ گھر دے جننے افراد نے ہینڈ فریاں کن چلائیاں نے، موبائل چلاؤندا پیا ہے، وی سی آر ٹی وی ویندا پیا ہے، وکھرے وکھرے کمرے آچے کیبلاں دے کنیکشن۔ اللہ دے نبی فرماتے نے قرآن والا برکت آئے گی، پریشانیاں ختم ہو جان گیا۔ ادھر اسی ہوندے ادھر نہیں آندے، ٹرک تے بندہ جا رہا ہے تے گانا، پیڑی جے حال چل رہا ہے ٹریکٹر تے گانا، بولو نوجوان موٹر سائیکل چلاؤندا پیا ہے کنا چ ہینڈ فریاں تے چلدا کی پیا، بولو گانا فلماں ڈرامے۔ اور اللہ دی قسم ہے انہاں گانیاں فلماں نے ساڑھے ایمان دا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے، اتنا بیڑا گرک ہو گیا ہے، ایمان دی حرارت ہی نہیں، گستاخی میرے نبی دی ہوندی پئی ہے، گستاخی قرآن دی ہو رہی ہے، گستاخی رب دی ہو رہی ہے۔ ازیاں نے سانوں بھی جڑا جو کردہ کرے سانوں دے نال کوئی سروکار نہیں، وجہ ایمان دی حرارت نہیں۔ اے خدا را جوانوں پیغام سن لو، موٹر سائیکل چلاؤں دیاں سواری کر دیاں دعاواں کرنیاں چاہی دیاں نے، گانے سننے، موت پتہ نہیں کدوں آ جانی ہے۔ چند دن پہلا اسے پنڈ دا واقعہ، جوان موٹر سائیکل تے گیا ایکسیڈنٹ، اور کل دا واقعہ ہے ساڑھا ایک رشتہ دار ہے 19 سال دا جوان کالج یونیورسٹی چو آ رہا، ایکسیڈنٹ ہویا، موقع تے فوت ہو گیا، بڑا صدمہ افسوس ہویا۔ کال آئی کاری صاحب جنازے واسطے تشریف لے کے آؤ، میں کہا جمعہ پڑھانا ہے، میری معذرت قبول کرو، انشاءاللہ پھر کدی چکر لگاواں گے، مگر گل کرن دا مقصد جوانو سفر کر دیاں گانے سننے تے کارچ بیبیاں بہناں دا کی حال ہے، مرد سارے کام تے بچے سکول تے آپ کی ہوندا پیا، ڈرامہ چلدا پیا، ٹی وی تے فلمہ چل دیاں پیاں، گانا چلدا پیا تے گھر دے کام پلیٹاں تو پریاں نے، جھاڑو ہوندا پیا، روٹیاں پک دیاں پیاں۔ اور یارو جدو گھر دا ماحول انجدا بن جائے او تو برکتاں ہوندیاں۔ ایتھے میں ایک اور گل کر دواں، میریاں ماواں بہناں ٹائم نال آ جاندیاں نے تے میں محسوس کیتا ہے آ کے مسجد چ بھی ایک دوسرے دے نال دنیا دے حال و حوال گپ شپ یہ نہیں ہونا چاہیے۔ اللہ دے گھر چ آؤ، ذکر اذکار کرو، قرآن دی تلاوت کرو، نوافل دی ادائیگی کرو، انشاءاللہ رب زندگی اندر بہار پیدا کر دے گا۔ اللہ اکبر، اللہ حضرات دیوکار، اللہ دے نبی فرما دینے فرمایا جڑا بندہ سورہ الکہف دی تلاوت اپنے گھر اندر کر دے نال، قرآن دیاں تلاوتاں گھر اندر کر دے، اللہ پاک انہوں بڑے بڑے فتنیاں تو محفوظ فرما لیندے، اللہ جناب والا تنگ دستیاں تو محفوظ فرما لیندے، بے روزگاریاں تو محفوظ فرما لیندے۔ اللہ لاج تو بعد عزم کر لو اسی قرآن پڑھنا، اپنے گھران دے اندر قرآن پڑھنا ہے، پھر انج کہہ لیں چھڑو موسیقی پڑھو قرآن، بن جاؤ پکے مسلمان، چھڑو موسیقی پڑھو قرآن، بن جاؤ پکے مسلمان، چھڑو موسیقی پڑھو قرآن، بن جاؤ پکے
مسلمان گانے سنے فلماں ویکھے اے نہیں جے مومن دی شان کوئی گل دی سمجھ گانے سنے فلماں ویکھے اے نہیں جے مومن دی شان چھڈو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان بن جاؤ پکے مسلمان سنے قرآن جے مومن بندہ سنے قرآن جے مومن بندہ اس دا سینہ ہو جائے ٹھنڈا نال قرآن دے جو پیار کرے رب رحمان انہوں پیار کرے نال قرآن دے جو پیار کرے انہوں پیار کرے رب رحمان انہوں پیار کرے رب رحمان چھڑو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان اللہ اللہ پہلا جز مکمل ہو گیا اپنے گھران دے اندر قرآن دی تلاوت کرنی ہے سورہ الکہف دی تلاوت کر سورہ البقرہ دی تلاوت کر شیطانہ دے شر تو محفوظ ہو جائے گا تیرا گھر آئیے گن شان نزول سننا ذرا اللہ دے نبی علیہ السلام انج کر کے مکے دے اندر اسلام دا اعلان کیتا اللہ دی توحید دا اعلان کیتا ختم نبوت دا اعلان کیتا لوگ جوگ در جوگ اسلام قبول کر دے پینے اللہ اللہ جان دے ہونا کافران دی مشرکان دی شروع تو عادت اسلام دی مخالفت کرنا اللہ دے نبی دی مخالفت کرنا اللہ اللہ دل اندر خیال آیا یار انہیں کلمے دا اعلان کر دیتا اسلام دا اعلان کر دیتا اسی ویکھئے تے صحیح سچا نبی ہے کہ جھوٹا نبی ماد اللہ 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 اینج کر کے مکے تو سفر کیتا کفار مکہ نے مشرکین مکہ نے قریش مکہ نے مدینہ پاک دے اندر پہنچے نے نا تے مدینے دے یہودیاں نو ساری گل سنائی تو انو پتہ ہے نا مکے دے اندر ایک محمد آیا ہے نا اپنے آپ نو نبیان دے صلی اللہ علیہ وسلم سانو کوئی نشانیاں دسو نا تسی تے تورات پڑھئے نا تسی تے انجیل پڑھئے نا تسی تے زبور پڑھئے نا کوئی نشانیاں دسو نا اسیوں نشانیاں دے بارے سوال کریے سانو جواب مل جائے پتہ لگ جائے سچا ہے کہ جھوٹا ہے اللہ اللہ تے جان دیو نا تورات اندر زبور اندر انجیل اندر میرے پیغمبر دا ہر فرقے تے ذکر اللہ پاک نے کیتا ہے ہر سطر بول بول کے آندھی ہے وَخَاتَمَ النَّبِيِّينَ وَخَاتَمَ النَّبِيِّينَ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آخری پیغمبر نے اللہ اللہ مدینے دے یہودیاں نے 4 سوال دسے جا کے اپنے نبی نو جا کے کرو نا اگر انہاں دے جواب دے گا سمجھ لینا سچا تے پکا نبی ہے اللہ اللہ صاحب تو پہلا سوال اصحاب کہف کون نے تے کتنے لوگ نے دوسرا سوال سکندر ذوالقرنین کون ہے کتھے کتھے انہیں بادشاہت کی تیئے نا تیسرا سوال حضرت موسیٰ دی حضرت خضر کون نے چوتھا سوال روح کی چیزوں یا کر دیئے نا اینج کر کے 4 سوال قریش مکہ کفار مکہ نے سنے نے مکہ پاک نے اندر آگے آکے میرے پیغمبر نو سوال کیتا اللہ دے نبی جی نبوت دا دعویٰ کرنے والے جی دسو تے صحیح نا اسی دوانو 4 سوالان دے جواب لینا چاہنے اگر دے دیتے تے سمجھاں گے تسی اللہ دے نبی ہو پہلا سوال دسو نا روح کیڑی چیز ہے فرمایا کل روح من امری ربی اے جڑی روح ہے نا اللہ دا حکم ہے اللہ دا حکم ہے اللہ دا حکم ہے اور یارو ات میں ایک گل کرنا چاہنا کوئی بھی بندہ زندگی موت دا مالک نہیں ہے کیونکہ روح میرے رب دا حکم ہے اللہ جدوں چاہے جسم چو روح نکال لے جدوں چاہے اللہ پاک
تینوں دنیا تو اپنے کول بلا لے۔ دوسرا سوال کیتا سکندر ذوالقرنین کون ہے؟ اللہ دے نبی علیہ السلام ایتھے میں ایک گل کرنا چاہنا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میرے پیارے اللہ دے بندو گل سنو نا، سکندر ذوالقرنین ہوئے جنہیں مشرق تو مغرب اللہ دی زمین تے حکومت کی تیئے نا۔ تیسرا سوال حضرت موسیٰ اللہ دے پیغمبر نے، حضرت خضر علیہ السلام اللہ دے ولی نے۔ چوتھا سوال اصحاب کہف کون نے تھے کنے نے؟ اللہ ایک گل ہن جناب والا واقعہ بیان کرن تو پہلا ایتھے میں ایک گل کرنا چاہنا۔ اللہ دے پیغمبر فرماتے نے مکے دیو کافرو گل سنو، تسی سوال کر دیتے نے کل لونا تو انہوں ایدہ جواب دیتا جائے گا۔ اللہ دے نبی نے انشاءاللہ نہیں ناڑ کیا، اتفاقاً ذہن چو نکل گیا، فرمایا کل لونا تو انہوں دا جواب مل جائے گا۔ کل لائے وہی آئی کوئی نہیں، فرمایا کل لونا، حتیٰ کہ 15 دن گزر گئے نے، آسمانہ تو وگیدہ پیغام کوئی نہیں آیا، آسمانہ تو جبرائیل کوئی نہیں آئے۔ اللہ دے نبی غم زدہ نے، اللہ دے نبی پریشان نے، حضرت جبرائیل کیوں نہیں ہوندے پہ؟ کفار مکہ نے، قریش مکہ نے جناب والا مکہ اندر افواہاں پھیلا دیتیاں۔ اے معاذ اللہ اے نبی نبی کوئی نہیں جے اپنے کوڑیں گلاں بنا کے بیان کردہ جے۔ اللہ اکبر، اگر نبی تی اللہ پاک نے نکلیاں چھڑ دیتا ہے، جدو دو گلاں میرے پیغمبر نے سنیاں، اکھاں دے اندروں آنسو دارو کتار نے، آنسو بہان دے پینے۔ اللہ پاک نے آسمانہ تو جبرائیل نو بھیجیا، فرمایا ما ودعک ربک وما کلا، فرمایا سونیا غم نہ کر، سونیا پریشان نہ گو، تیرے رب نے تینوں چھڑیا کوئی نہیں، تیرے رب نے تینوں لا وارث نہیں چھوڑیا، بے سہارا نہیں چھوڑیا۔ اصل اندر گل لے اللہ سونیا پھر وگی کیوں نہیں ہوندی پئی؟ اگر میں نو کلیاں نہیں چھڑیا وہی کیوں بند ہو گئی ہے؟ فرمایا سونیا جدو تواڈے کول پہلا سوال انہاں نے کیتا تو انہوں کہنا چاہیے دا سی انشاءاللہ کل آونا تو انہوں چون سوالاں تے جواب مل جان گے۔ فرمایا سونیا ما ودعک ربک وما کلا، تیرے رب نے تینوں کلا چھڑیا، بولو تے اللہ جی گل کیے ماجرہ کیے، وہی کیوں نہیں آ رہی، جبرائیل کیوں نہیں ہوندے پہ؟ فرمایا سونیا جدو ہے تو آڑے کوڑا ہے نا مکے دے کافر قریش مکہ، انہاں نے تو انہوں سوال کیتا تے تسی کہہ دیتا کل آیا جی اسی تو انہوں دس دوانگے۔ سونیا ہر کام کرن تو پہلا کہنا انشاءاللہ، اللہ نے چاہیا تے کل، بولو یعنی کہ اللہ پاک کی دسرے نے تیرے ہر فعل اندر، تیرے ہر امر اندر، تیرے لیل و نہار اندر اللہ دی مرضی، بولو تیرے ہر کام اندر اللہ دی مرضی شامل ہونی چاہیے دی، مگر آج اسیدو تو بڑے دور ہو گیا، بہت دور ہو گیا۔ کتنے دور ہو گیا؟ انشاءاللہ ساڑیاں زبانہ دوں اسیاں نے پیسے جیب چنے، پیسیاں دا صندوق پرے آپ ہے، پیسیاں نال اکاؤنٹ پرے پہنے، میں ہونے ایک کام کر دینا ہے، پڑھ کے تیس نیس کر دینا ہے، زمین و آسمان بدل جائے گا، دولت نہیں زیادہ آگی، مگر اللہ پاک فرما دنے ہو بندیا بندہ بن کے رہ، رب بنن دی کوشش، بولو بندہ بن کے رہ، رب بنن دی کوشش، اپنے ہر کام اندر انشاءاللہ کہہ، رب دی مرضی شامل کر، رب دی مرضی شامل کر لیں گا، طاقت نام ہی تیرے کوڑ ہوئے گی، رب پھر بھی یہ کام کر دے گا۔ تے دوسرا پیغام، پہلا پیغام اپنے قرآن دے اندر سورہ الکہف، بولو دوسرا پیغام زندگی دا ایک اپنا معمول بنا لو کہ کوئی بھی کام کرنا، بیٹے دا رشتہ، بیٹی دا رشتہ، دکان، کاروبار، تجارت، مال، کچھ بھی کرنا ہے، کسے کام دا بھی عزم ارادہ کر لیا تے کی کہنا انشاء، بولو
انشاء اور جڑا انشاءاللہ نہیں نہ کہندا میں ویکھیا ہے وہ بندہ خطا ہی کھا دے اور یارو جے اللہ دے نبی علیہ السلام انشاءاللہ نہ کہن تے 15 دن لوگاں دیاں بے ایماناں دیاں منافقاں دیاں گلاں سننیاں پہ گئیاں نے تے جے تو انشاءاللہ نہ کہیں تے تیرا کی خیال تیرا کم ہو جائے گا نہیں ہوئے گا انشاءاللہ رب دی مرضی اللہ اکبر اللہ فرمایا سونیا غم نہ کر پریشان نہ گو اصل اندر گال لے کے تو انشاءاللہ نہیں کیا آج تو بعد کوئی بھی کام کرنا ہے کسی نو سوال دا جواب دینا ہے کہڑا انشاءاللہ میرے رب نے چاہیا تے کام انجی گوئے گا اللہ اللہ فرمایا سونیا انج کیا اصل اندر نا اللہ دے نبی نے اللہ پاک نے اس سارے پیغام اپنی امت واسطے رکھے اللہ پاک چاندے تے میرا نبی کدی نہیں سی بھول سکدا اصل اندر دسیا تینوں مینوں ہے کہ اپنا کوئی بھی کام کرنا تے کی کہنا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جواب دے دیتا اور چوتھا جواب سننا ذرا فرمایا بیلیو اصحاب کہف دا سوال کرنے والوں اصحاب کہف دے بارے پوچھنے والوں فرمایا نحن نقص علیک نبأہم بالحق انکم فتیۃ آمنوا بربکم وزدناکم ہدا اللہ فرمایا سونیا انہاں نو پیغام دے دو انہاں لوگاں نو دس دو اصحاب کہف کون نے تے کنے نے اللہ پاک نے قرآن نازل کر دیتا فرمایا انکم فتیۃ آمنوا بربکم وزدناکم ہدا فرمایا سونیا انہاں لوگاں نو دسو نا اصحاب کہف حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے تو پہلا گزرے نے کنے نے فرمایا قرآن اندر آخری جڑی اللہ پاک نے شک بیان کی دیئے فرمایا 7 اصحاب کہف نے 8واں انہاں دا کتا ہے اللہ فرمایا سونیا انہاں پیغام دے دو انکم فتیۃ آمنوا بربکم وزدناکم ہدا فرمایا چند نوجوان زیادہ نہیں چند نوجوان 7 انہاں دی تعداد واللہ عالم 7 انہاں دی تعداد اللہ جوانی چڑھ دے پینے جوانی دی پہلی سیڑھی تے قدم رکھیا سنی جوانا سنی ذرا آج تیری جوانی گزر دی پئی ہے چوکاں دے اندر آج تیری جوانی گزر دی پئی ہے زنا دے اڈیاں تے آج جوانا تیری جوانی گزر دی پئی ہے شراب دے اڈیاں تے آج تیری جوانی گزر دی پئی ہے لڑائیاں جھگڑیاں دے اندر آج تیری جوانی گزر دی پئی ہے رب دیاں بغاوتاں دے اندر آج تیری جوانی گزر دی پئی ہے اللہ پاک نو جناب والا ناراض کردا پیا ہے فرمایا انکم فتیۃ آمنوا اوے ایوی جوان نے ایوی جوان اوے جوانا اپنی صلاح کرنا جوانا دی اللہ پاک نے اسلام اندر بڑی قدر بیان فرمائیے فرمایا انکم فتیۃ آمنوا بربکم وزدناکم ہدا فرمایا چند جوان نے اسلام قبول کر لیا ایمان قبول کر لیا کنج قبول کیتا ہے نا اللہ حج کر کے اور ماڑے گھراں دے لوگ نہیں بلکہ وزیراں تے مشیراں دے بیٹے نے بادشاہ دے قریب جڑے جناب والا وزیر تے مشیر ہویا کردے نے انہاں دے بیٹے نے اللہ رات بھی اللہ بستر تے گزر دیئے دن بھی اللہ یشیاں اندر گزر دائے اللہ ایک دن ساری قوم دا میلہ آ گیا ہے نا ساری قوم کٹھیاں ہو کے انج کر کے میلے تے چلی گئی ہے
اے نوجوان بھی چلے گئے سنی جوانا اللہ اللہ آج دے جوان نو گانیاں دا خیال ہے آج دے جوان نو فلمہ تے ڈرامیاں دا خیال ہے اے جوانا کدی قرآن دی تعلیم الخیال کریا کرنا کدی حدیث مصطفیٰ دی تعلیم الخیال کریا کرنا اے جوان جدو انج کر کے میلے دے اندر گئے نے ویندے کی نے قوم جیڑی ہے انج کر کے بتاں دی پوجا کر دی پئی ہے بتاں دے پجاری نے اللہ اللہ کوئی کسے دی پوجا کردا پیا کوئی کسے نو رب مندا پیا کوئی کسے نو الہ مندا پیا اور جناب والا ذبیح غیر اللہ دے نام تے ذبح کر دیتے جا رہے نے بتاں دے سامنے کوئی اونٹ قربان کردا پیا کوئی گائے قربان کردا پیا کوئی بکرا تے وچھا قربان کردا پیا اے جوانہ نے جدوں یہ سارا معاملہ ویکھیا ایک جوان نے میلہ چھڑیا ایک جوان نے بڑی محفل چھڑی اتھ میں ایک گل کرنا چاہنا آج نام نگار مسلمان نے آج مسلمان دا بیٹا باپ بھی مسلمان دادا بھی مسلمان آپ بھی مسلمان کی کردہ پیا میں سیون میلے تے جاندہ پیا میں لاہور میلے تے جاندہ پیا میں جناب والا ملتان میلیاں تے جانا اوے پتہ چلیا میلیاں تے جانا میلیاں ٹھیلیاں تے جانا مسلمان دا کم نہیں ایمان والے دا کم نہیں مسلمان تے انہا چیزاں نو نا پسند کر دے تھوڑا جب میں تو انہوں پچھے لے چلنا سیدنا ابراہیم نے قومان دی آج جوانا اے بھی جوان تو بھی جوان کا اصحاب کہف والے بھی جوان نے اپنی حرکتاں ویکھنا اے دو جوانہ دیکھ جناب والا عمل ویکھنا ابراہیم دے کول قوم آئیے آگیاں دی چل نہ جوانہ میلے تے چلیے فرمایا نانا میں بیماراں میں میلے تے نہیں جانا چاہندہ اے بھی جوانہ دینے میلہ ویکھنا شریعت اندر جائز نہیں پتہ چلیا جوان گئے تے انجدہ ہوئے مسلمان گئے تے انجدہ ہوئے اسی تے جناب میلیاں تے ایک دال دی پلیٹ واسطے چلے جانے روٹی ٹکر واسطے میلیاں تے چلے جانے بریانی دی پلیٹ واسطے ایمان خراب کر دینے میں آنا اوے تو اہل سنت نال تعلق نہیں رکھ دا بلکل رکھنا اہل القدیس نہیں بلکل اہل حدیث ایتھے کیوں آیا حضرت جی بریانی دی پلیٹ لب جاندی ہے نام تا میں تھے آیا حضرت جی دلیم بڑا پیارا ہے پکاؤں دینے تا میں تھے آیا ایتھے کھیر بڑی پیاری پک دی تا اوے نا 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 اللہ دی قسم ایمان والا بن جا رب تینو جنت دے دلیم کھلا دے گا رب جنت دیاں بریانیاں تیرے مقدر اندر لکھ دے گا رب جنت دیاں خیران تیرے مقدر اندر لکھ دے گا اوے ایمان والا بن دے سینا اپنا ایمان مضبوط کرتے سینا اے صحابے کا ہفتہ جوان ایک نکلے انج ایک درخت نا درخت دے تھلے جا کے بہ گیا آندھے قوم جو کر دی پئی ہے ٹھیک نہیں کر دی پئی تھوڑی دیر تو بعد ایک اور جوان آ گیا آ کے بہ گیا ذہن اندر خیال قوم جو کر دی پئی ہے چنگا نہیں کر دی پئی تیسرا جوان چوتھا جوان پنجواں جوان حتیٰ کہ 7 جوان ایک درخت دے نیچے کٹھے ہو گئے نے ذہن اندر خیال کیے ذہن اندر مصداق کیے ذہن اندر جناب والا ایمانی حرارت کیے اللہ اللہ ہن 7 دے 7 جوان ایک دوسرے نو نام تو واقف نہیں ایک دوسرے تو جناب والا جان دے نہیں اللہ اللہ ہے امیر گرانیاں دے ہے بڑے بڑے اعلیٰ جناب والا خاندان نال تعلق رکھ دے اس درخت دے قریب آ کے بیٹھ گئے اپنے دل دا جناب والا اظہار نہیں کر دے پہ انہا جوانہ دے اندر ایک بڑا سمجھدار تے دنا جوان ہے آندھا یار گل سنو اسی ستے ایک درخت دے تھلے آ کے بہ گیا ایک دوسرے نو جان دے بھی نہیں ایک دوسرے دی پہچان بھی نہیں مگر ساڑھا مقصد ایک کیے ساڑھا نظریہ ایک کیے دسو تے سینہ توڑا مقصد کیے نظریہ کیے اللہ دی قسم
قسم اے راز راز رہے گا کسے تک فاش نہیں ہوئے گا اللہ اللہ ایک جوان بولیا آندہ میرا مقصد میرا نظریہ لا الہ الا اللہ لا الہ ذرا محبت نال پڑھ لو لا الہ لا الہ الا اللہ مقصد ایک ہی ہے نظریہ ایک ہی ہے ایک بولے دوسرا آندہ یار میرا بھی مقصد ہے تیسرا آندہ میرا بھی مقصد ہے چوتھا آندہ میرا بھی مقصد ہے ستہ نے اپنا مقصد بیان کیتا قوم شرک کر دی پئیے قوم بدعات خرافات کر دی پئیے پتہ چلیا جدو قوم مشرک بن جائے قوم بدعتی بن جائے قوم نو چھڑ دینا بھی بہتر ہے قوم دے اندروں ہجرت کر جانا خاندان دے اندروں ہجرت کر جانا بھی بڑا آلہ بڑا جناب والا جہاد والا عمل ہے اللہ اکبر اے ستہ جوانہ نے کیا اے قوم شرک کر دی پئی ہے اس کر کے سی جناب والا انہوں نے چھڑ کے تھی آکے بہ گیا اللہ دی قسم میں جناب والا تفسیر اندر پڑھے ہے لا الہ الا اللہ دی بنیاد تے ماں باپ نو چھڑیا بہنا بھائیاں نو چھڑیا رشتہ داراں نو چھڑیا دولتاں نو چھڑیا ساتھ آکے بہ گئے نے لا الہ الا اللہ دی وجہ تو عقیدہ توحید دی وجہ تو انہاں دے درمیان اتنا پیار قائم ہو گیا ہے اتنی محبت قائم ہو گئی ہے اتنی الفت قائم ہو گئی ہے ہن جناب والا ایک دوسرے تو بغیر رہ نہیں سکتے اتنے میں ایک گل کرنا چاہنا یار کلمہ پڑھے ہے عقیدہ توحید قبول کیتا ہے نا انہاں دے اندر محبت آ گئی انہاں دے اندر پیار آ گیا آج کلمہ سی بھی پڑھنے آج عقیدہ توحید دا نعرہ سی بھی لونے عقیدہ ختم نبوت دا نعرہ اسی بھی لونے مگر ویر ویر دا دشمن ہو گیا ہے اللہ اللہ باپ اولاد دا دشمن اولاد ماں باپ دی دشمن ہو گئی اللہ اللہ پڑوسی پڑوسی دا دشمن ہر بندہ کلمہ پڑھ دے ایک دوسرے دا دشمن بن گیا اور یارو کی بن گیا سانو کی بن گیا آئیے اپنے دلان دی اندر ایمانی حرارت پیدا کیجئے اپنے دلان دی اندر عقیدہ توحید والی محبت پیدا کیجئے ساتھ آکے بہندے نے آندے نے ہون جناب والا کسے نو جناب والا اپنے نال مقابلہ نہیں کرن دینا اللہ اللہ لوگاں نو دعوت دیڑیے لوگو لا الہ الا اللہ اللہ دے کلمے دی دعوت دیڑیے ہن روزانہ اتھے توحید دی محفل لگ دیئے روزانہ کون قرآن دی محفل لگ دیئے روزانہ کون حدیث دی محفل لگ دیئے یعنی اس دور دی شریعت دی محفل لگ دیئے قوم والے انہوں پتہ لگیا یار سات جوان رال کے تھے بہندے نے پتہ نہیں کی گلہ کر دینے تے کی جناب والا ہندہ پہ ہے آستہ آستہ پتہ لگیا وہ سات جیڑے نے ساڑھے تو باغی ہو گئے نے اپنا دین انہوں نے اور بنا لیا اپنا ایمان انہوں نے اور بنا لیا گل چل دیاں وقت دے بادشاہ دے کوڑ پہنچیے وقت دا بادشاہ دکیا نوشے گل چل دیاں دے کوڑ پہنچی اپنے کوڑ بلا لیا بلا گیا اوے جوانو کی بن گیا توانو کدھر چلے گئے ہو کی مسئلہ توانو بن گیا اللہ اکبر جوانو دسو تے سینا اسی اپنا خدا مننیا فلان جناب والا بوتنو اسی اپنا مشکل کشا مننیا فلان بوتنو اسی اپنا حاجت روا مننیا فلان بوتنو تسی کنو اپنا مشکل کشا تے حاجت روا بندے ہو اے ستیاں دینے لا الہ الا اللہ اسی اپنا الہ تے معبود مننیا رب نو مننیا او دے تو علاوہ کسی نو اپنا الہ نہیں من دے کسی نو اپنا معبود نہیں من دے ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہ لقد قلنا اذن شتتا آندے نے بادشاہوا پوچھنے ساڑھا الہ کونے ساڑھا رب کونے ساڑھا معبود کونے ربنا رب السماوات والارض ساڑھا رب
ہوئے جنہیں زمیناں نو بنایا، آسماناں نو بنایا، سورج نو بنایا، ستاریاں نو بنایا، چاند نو بنایا، ساڈا رب ہوئے جنہیں تینوں بنایا، آباؤ اجداد نو بنایا، سانو بنایا، ساڈے آباؤ اجداد نو بنایا۔ پوچھنا ہے ساڈا رب کون ہے؟ جیڑا تیری زندگی دا بھی مالک ہے، میری زندگی دا بھی مالک ہے۔ آندہ ہے پھڑ لو انہوں نے، پھڑ لو سزاواں دتیاں جان۔ وقت دے وزیر مشیران دے نے نا بادشاہ تو جان دے ساڑھے بچے نے، وڈیاں لوگاں دے بچے نے، انہوں نے سزاواں نہیں دیڑیا بلکہ 7 دن دا ٹائم دے دے، واپس آگے تے ٹھیک ہے، نہ آئے تے قتل کر دوانگے۔ یارو جدے زین اندر ربنا رب السماواتی والارض والا عقیدہ آ جائے، مرنا گوارا کر سکدے، کٹنا گوارا کر سکدے، مگر رب دی زمین تے رہندیاں رب تو علاوہ کسی اور نو الہ من سکدا۔ اللہ اکبر اللہ۔ بادشاہ اندہ کون رب؟ اندے ربنا رب السماوات والارض لن ندعوا من دونہی۔ گل سن لے بادشاہ، ساڑھا رب ہوئے جیڑا زمینہ آسمانہ دا مالک ہے، ساڑھا رب ہوئے جنہیں آسمان ستاریاں نال سجایا، ساڑھا رب ہوئے چاند تے سورج دا مالک ہے، ساڑھا رب ہوئے جیڑا تیری زندگی دا بھی مالک ہے تے ساڑھی زندگی دا بھی۔ اللہ کتنا پیارا جملہ، کتنی پیاری توحید ہے۔ تے آج سیانے ہیں تیری زندگی دا بھی مالک کوئی ہو رہے تے ساڑھی زندگی دا بھی۔ اللہ اکبر اللہ۔ تے جدو یہ گل کی تھی نا اندھا 7 دن دا توانو ٹائم ہے، اگر واپس پلٹ آئے تے ٹھیک ہے، نہ پلٹے تے تواڈیاں گردنا تن تو جدا کر دیتیاں جان گیا۔ اندھنے بادشاہ تو 7 دن دا ٹائم دیتے اسی آنے ہونے آزما لے، ساڑھا ایمان آزما۔ 7 دن تے بڑی دور تھی بات ہے، اسی اپنے رب دے نام تو ایک ایک قربان ہو جاوانگے، مگر جو عقیدہ جو ایمان اسی قبول کر لیا انہوں چھڑن واسطے تیار۔ بولو چھڑن واسطے تیار۔ و یارو انجدہ عقیدہ توحید بناؤ۔ اصحاب کہف دا واقعہ جگہ جگہ تے تینوں تے مینوں عقیدے دی درس دے رہے ہیں، عقیدے دا پیغام دے رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اے جوان نے تے تو بھی جوان ہے، اللہ اللہ کتنی پیاری دعوت دیتی ہے۔ ربنا رب السماوات والارض لن ندعو من دونہی۔ کتنی پیاری جوانہ دی دعوت ہے، کتنی پیاری جوانہ دی دعوت۔ آج تیرا پتر بھی جوان ہے، آج تیرا بچہ بھی جوان ہے۔ اللہ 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 جان دے ساڑھے جوانانوں اے عید دا ترجمہ ہی، ساڑھے جوانانوں عقیدہ توحید پوچھ کے ویخ لو کیے، طرح طرح دیا گلوں سنائے گا عقیدے توحید دی بات۔ ایک نا جوان کوئی سوال انہوں میں کیتا، بلکہ آپس سے نا ڈرامیاں دی گل کر دے پہ تے میں جوان تو کیا جوانا کوئی غازی ارطغرل دے نام تے کوئی ڈرامہ ہے، پتہ نہیں کوئی آندے نے کوئی 900,000 دی کستے تے او جوان ڈرامے دی گل کر رہا۔ میں جوانا کنے کہ تینوں اے ڈرامے ڈرومے ہوندے، کہندہ جی یہ دی 1000 کے دے قریب کستے ساری میں نو زبانی ہوندی، ساری زبانی ہوندی ہے تے کہہ دو سورہ اے تیئے پارے دیاں 10 کو سورتاں یاد کر لے، وہ یاد ہو دیاں۔ عقیدہ توحید دا سوال کر لو اوندہ، ختم نبوت دا سوال کر لو جواب اوندہ، اور جوان تے جوان رہ کے بڑے انہوں بھی پتہ لگ دا۔ وضو دا طریقہ نہیں صحیح ہوندہ، غسل دا طریقہ صحیح نہیں ہوندہ۔ کئی جوان نے غسل دا طریقہ پوچھ دے رہے، اچھی خوشی دی بات ہے، مگر افسوس اس بات دا ہے کہ اگر انہوں نہیں غسل دا طریقہ ہوندہ دے دے بڑے انہوں خدا را عقیدے ٹھیک کرو۔ اے جوان ہے کی کہہ رہے ہیں ربنا رب السماواتی،
والارض عقیدہ توحید دا پیغام اپنے جوان پتر دی تعلیم تربیت انج دی کر جا کہ تیرے جان تو بعد عقیدہ توحید دی بات ہے مر جائے مگر شرک ختم نبوت دی بات آئے مر جائے مگر ختم نبوت دی آنچ نا او انج دی تعلیم و تربیت دا اہتمام کر اللہ اکبر اللہ جوانہ دی گل آئیے انج کہہ لیے اللہ اللہ و یاری سچے دلو رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے ذرا محبت نال سارے پڑھو سبحان اللہ پھر محبت نال پڑھو سبحان اللہ او یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ فون دا خیال چھڑ دے کڑیاں دا خیال چھڑ دے چوکاں چرستان دا خیال چھڑ دے شراب چوری ڈکیٹی سودی کاروبار اے دا خیال چھڑ دے رب دا خیال ذہن اندر پیدا کر لے رب تینو کدی ناکام اللہ اللہ او یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے یار اپنا بنا لے لا باقی غیران دا خیال چھڑ دے باقی غیران دا خیال چھڑ دے یاراں وچوں یاری سونے رب دی کی چنگی ہے یاراں وچوں یاری سونے رب دی کی چنگی ہے معاف کر دیندہ جیڑا گھر چنگی مندیے او یاراں وچوں یاری سونے رب دی کی چنگیے معاف کر دیندہ جیڑا ہار چنگی مندیے او کدی رب دے در تے آگے رویا کر گڑ گڑایا کر مال کا شرک کر بیٹھا بدت کر بیٹھا اللہ تینو ناراض کر بیٹھا اللہ دی قسم ہے تیری آنکھ چوں آنسوان دا قطرہ زمین تے بعد اندر آئے گا آسمانہ تو تیری معافی دا پیغام پہلے آ جائے گا اللہ اللہ او یاری سچے دلوں رب نال لا باقی غیران دا خیال چھڑ دے یار اپنا بنا لے تُویں لا باقی غیران دا خیال چھڑ دے یاراں وچوں یاری سچی سونے رب دی کی چنگی ہے یاراں وچوں یاری سونے رب دی کی چنگی ہے معاف کر دیندہ جیڑا کر چنگی مندی ہے او دے بوگیں اتے ڈیرا لے تو لا او دے بوگیں اتے ڈیرا لے تو لا باقی غیران دا خیال چھڑ دے اللہ اکبر اللہ آئیے گزراتے دی وکار گل سننا ذرا ایج کر کے جناب والا ہن سات دے سات جوان الگ تھلاگو کیاں دنے کی کرنا چاہیے اللہ اللہ مشورہ پاس ہو گیا ہن اسی قوم نو چھڑیے قبیلے نو چھڑیے کسے گار دے اندر رخ کر لیے مکان تے اپنا ہے کوئی نہیں رشتہ دار تے اپنا کوئی عقیدہ تو عقید والا ہے کوئی نہیں جدے کول چلے جاواں گے اللہ اکبر اللہ انج کر کے جناب والا چل دے جا رہے نے ایک بڑا بڑا پہاڑ ہے اس پہاڑ دے اندر ایک گار ہے گار دے اندر سات دے سات جوان داخل ہو گئے نے اللہ اکبر گار دے اندر جناب والا جا کے بیٹھ گئے نے اسی عقیدہ توحید نہیں چھڑنا اسی ایمان نہیں چھڑنا مر جاواں گے کٹ جاواں گے ہن بادشاہ جیڑا انعام اپنے فوجیاں نو اپنے کرندیاں نو جناب والا پیغام دیندے لبو جواناں نو جوان کتھے چلے گئے مگر جوان نہیں لب دے پے کیوں نہیں لب دے پے اللہ دا قرآن انج کر کے جڑا گا کتا اینا دا انج کر کے جناب والا گار دے سامنے بے گیا اینا اور یارو اتھے میں کہ گال کرنا چاہنا نسبت بڑی اللہ چیز ہے نسبت بڑی اللہ چیز ہے نسبت بڑی پیاری چیز ہے اہمیں تو نہیں کسی نے کیا نسبت مصطفیٰ بھی بڑی چیز گئے نسبت مصطفیٰ بھی بڑی چیز گئے جس کی نسبت نگی اس کی بخشش نگی اللہ اللہ نسبت بنا لے نبی نال نسبت بنا لے قرآن نال نسبت بنا لے نیک لوگاں نال اور یارو
ہے ذات دا کتا ہے مگر نسبت اللہ دے ولیاں نال ہو گئی ہے۔ اللہ نے اپنے قرآن اندر کتے دا ذکر بیان فرمایا، اور یارو جدو تو انسان ہو کے عالم نال اپنی نسبت کر لیں گا، عقیدہ توحید والے بندے نال نسبت بنا لے گا، رب تیرا نام کنج مٹن دے گا۔ اللہ جان دے، اللہ دے بندیاں دی عزت کریا کرو، عالم دین دی عزت کریا کرو، قاری قرآن دی عزت کریا کرو، حافظ قرآن دی عزت کریا کرو۔ اگر کسے بندے دی نیک بندے نال نسبت ہو گئی، اللہ نسبت دی وجہ تو جنت عطا کر دے گا۔ اللہ لال 7 جوان گار اندر نے ہنج کر کے جنال لیٹ گئے نے۔ اللہ میں کہ گال کرنا چاہنا، امام ابن کثیر رحمہ اللہ نے بڑی پیاری گال کی تھی، گار دے اردہ گرد پہاڑی دے اردہ گرد چکر لوندے پینے مگر جوان نظر نہیں ہوندے پہ، کتا نظر نہیں ہوندہ پیا، کیوں نہیں نظر ہوندہ؟ اینج کر کے میرے پیغمبر مکہ و مدینے وال جاندے پینے، ہجرت کر لیے، گارے سور دی اندر پڑاؤ ڈالیا۔ حضرت ابو بکر صدیق نے میرے پیغمبر نے ہون جناب والا کفار مکہ گارے سور دے اردہ گرد کم دے پینے، گار اتنی چھوٹی ہے میرے پیغمبر دے قدم بار نظر ہوندے پہ۔ حضرت ابو بکر صدیق دیاں آوازاں بار ہوندیاں پیاں نے مگر کافرانو نا قدم نظر ہوندے نے نا گلاں باتاں سنیاں جاندیاں نے۔ اللہ دے نبی دے صحابی حضرت ابو بکر ادھاں کر دینے سونیاں، اگر آوازاں سن لیاں حملہ کر دین گے، اگر قدم ایک لے حملہ کر دین گے۔ فرمایا لا تحزن ان اللہ کا معنا، ابو بکر جدے نال رب دی مدد ہوئے او دیتے کوئی حملہ نہیں کر سکدا، انہوں کوئی جناب والا نقصان نہیں پہنچا سکدا۔ ہن ویندے نے جوان لب دے نہیں، اللہ پاک نے ہنج کر کے 309 سال تک سلا دیتا ہے نہ سو گے۔ 309 سال دی اندر اور یاروں میں تھے ایک گال کرنا چاہنا، گرمی بھی آئی سردی بھی آئی سورج بھی چڑھیا چند بھی آئی سارا کو جویا۔ 309 سال دی اندر اللہ پاک فرمان دینے انہا دیاں کروٹاں اسیاب بدلیاں، کپڑے بھی میلے نہیں ہون دیتے، رخسار جسم تی اسی گرد و گبار بھی نہیں ہون دیتی، بلکہ اللہ پاک فرمان دینے وَتَرَ الشَّمْسَ اِذَا تَلَا تَدَاوَرُ، اسی سورج نو حکم کر دیتا سورج گل سن طلوع تو روزانہ گن ہے غروب بھی روزانہ گن ہے، مگر ساڑھے جوانہ نو تیری تپش تو جناب والا پریشانی نہیں ہونی چاہی دی۔ اللہ اکبر۔ 309 سال تو بعد اللہ پاک نے اٹھایا، اٹھے نے 309 سال تو بعد اٹھن تو بعد اینجے کر کے جناب والا آندے نے گل سنو جوانو بھوک بڑی زیادہ لگی ہے۔ ایک جوانو اینجے کر کے جناب والا چاندی دا سکہ دے کے پیجے آگ جانا کھانا لے کر کے آگ، اے جوان کھانا لین چلے گل سنیا جے آندے نے گل سن لے فَلْيَاتِكُمْ بِرِدْكِمْ مِنْهُ وَلْيَتَلَّتَّ گل سن لے جوانا کھانا لین واسطے جانتا پی ہے، دو گلاں دا خیال رکھنا، حرام کھانا لے کے آنا، وَلْيَتَلَّتَّفْ کسے نال غیر تلق کلامی کرنی۔ اللہ اکبر اللہ آندھنے فَلْيَاتِكُمْ بِرِزْكِمْ مِنْهُ جوانا کھانا لین واسطے جانتا، اینڈ دیاں باتاں بات جوانا کھانا لین واسطے جاندہ پہ ہیں فَلْيَاتِكُمْ بِرِزْكِمْ مِنْهُ حرام لے کے ہونا، حرام نہیں لے کے ہونا۔ ساڑھا مزاج اسیہ نے رشوت دا مال، سود دا مال، چوری دا مال، ڈکیٹی جیڑا ہوندہ ہے آئے اولاد نو پوچھنا جے پوچھ لیا تے لاکھ روپیہ کتھوں آئے گا، جے پوچھ لیا تے مہینے دا جڑا 12-4 لاکھ بھیج دے کتھوں آئے گا۔ بیٹی تو روزانہ سکول پڑھانا آستے جا رہی ہیں، تیری تنخواہ تے 15,000 بھی ہے، تے جڑا فیشن ہے یہ کتھوں آ رہے، کار دے اندر ون سونہ موبائل کتھوں آ رہے، اللہ ماشاءاللہ بڑی معذرت نال بات کر رہے۔
فرمایا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ، حرام لے کے ہونا عقیدہ بنا لو، پیغام بنا لو، آپ بھی حرام کھانا تے بچیاں نو ہی کھان دینا، نہ آپ حرام کمونا ہے تے نہ بچیاں نو۔ اور یارو جدو سی حلال کھان والے کھلون والے بن جاوانگے اولاداں فرما بردار ہے۔ بولو پوچھیا کر اپنی اولاد نو کہ بچیا یہ پیسے جتوں آ رہے نے حرام تے نہیں آ رہے، کردہ کی ہیں تم؟ تے دوسری بات جیڑی کی تھی وَلْيَتَلَطَّفْ، اور اگلی بات اے قرآن دا عد ہے، نصف ہے، اے جملہ جیڑا لفظ ہے نا وَلْيَتَلَطَّفْ، اے جوانا بار جاندہ پہ ہیں کسے نال بد اخلاقی نال گل کرنی، کسے نو ڈانٹنا، کسے نو چڑکنا، تے بڑی معذرت نال ساڑیاں زبانہ بلیڈ بجے نے نال، کواڑے بجے نے نال، آرے بجے نے نال۔ زبان دا زخم ایسا ہے مٹ دا، ہاتھ دا مٹ جاندہ ہے، زبان دا مٹ دا، بولو زبان دا نہیں مٹ دا۔ اور کسے لکھڑا آلے نے کیا نا انہا گلان دی وجہ تو نا زبان دی وجہ ہاتھ نال تیر نال تلوار نال تے بندہ قتل ہوئے گا نا تے اے زبان نال تیرا ماں باپ قتل ہو جاندہ ہے، زبان دے رویے نال تیرا مسلمان بھائی ساری زندگی پریشان ہو جاندہ ہے۔ وہ کسی نے کیا شیر پتہ نہیں ٹھیک ہے کہ نہیں مگر لکھیا بڑا پیارا، ٹا دے مندر ٹا دے مسجد، مسجد ٹونی نہیں چاہی دی ویسے لکھنا لے لکھیا، ٹا دے مندر ٹا دے مسجد ٹا دے جوٹے اندائی، مگر کسی دا دل کیوں نہ، کیونکہ دل ویچ رب رندائی۔ زبان دی الفاظ اچھے کر لے، زبان دا رویہ اچھا کر لے۔ فرمایا وَلْيَتَلَطَّفْ، باہر جا رہے ہیں بد اخلاقی کرنی، کسی نو پریشان کرنا، اصحاب کہف دا واقعہ، زبانہ نرم کر لو، رزق حلال کر لو، زبان اللہ دی قسم نرم تو کر لے، تیرے دشمن بھی تیرے یار بن جائیں گے، تے جے تیری زبان سخت ہو گئی تیرے اپنے بھی تیرے تو دور چلے جانے۔ اور میرے نبی دی زبان ہی نرم سی نا، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، میرے نبی دی زبان ہی نرم سی کہ جیڑے میرے نبی نو قتل کرنا چاندے سن آگے کوڑ سوڑیا کلمہ پڑھا کے مرید بنا دو۔ اللہ اکبر، اللہ جوانا گل سن لے، فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ، حرام نہیں لے کے ہونا، اپنی زبان تو کسی دا دل نہیں دکھانا۔ اللہ بار گیا، ہن جناب والا 309 سال گزر گئے، زمانہ بدل گیا، محلات بدل گئے، مکان بدل گئے، سارا کچھ بدل گیا، سکے بدل گئے، اینج کر کے جناب والا بادشاہتاں بدل گئیاں۔ اللہ اکبر، اللہ ہونے جوان نے سکہ دیتا ہے نا، لوگ آندے نے یار پتہ نہیں ہے کیڑی شدیدہ بندہ ہے نا، لگ دے دے ہاتھ اندر کوئی پرانا سکہ پرانا خزانہ آ گیا۔ اللہ تحقیق کی تھی، بادشاہ تک گل پہنچ گئی ہے نا، بادشاہ نے اے جوانوں اپنے کوڑ بلا لیا، جوان آ گیا، تحقیق کی تھی، اس وقت اندر اے جڑا اس وقت دا بادشاہ دقیانوس مشرک سے، اس وقت دا بادشاہ عقیدہ توحید والا توحید پرست سینہ، اللہ تحقیق کردیاں پتہ چلیا اے تے اصحاب کہف دے لوگ نے، اصحاب الرقیم نے، اللہ جڑے گار دے اندر آ کے بیٹھے سن، اللہ پاک نے ننو سلا دیتا۔ اللہ اکبر، بادشاہ بڑا خوش ہویا، سینے نڑ لایا، پیشانی تو بوسا لیا۔ اس وقت اندر ایک فتنہ اٹھیا سینا، اللہ پاک مرن تو بعد کنج زندگی دے گا، اللہ پاک موت تو بعد کنج زندہ کرے گا۔ بادشاہ نے
نے سارے فتنہ پرستانو نار لیا اے جوانو کیا جوانا گل سننا جتھے تیرے دوسرے ساتھی لیٹے نے سانو انہاں دی زیارت کروانا جوان آ گیا بادشاہ آ گیا آکے جوانا نال ملاقات کی تھی گار دے اندر اور فتنہ پرست لوگانو کیا گل سنو اوے فتنہ پرستو گل سنو تسی آندی ہو موت تو بعد رب زندگی کنج دے گا موت تو بعد رب زندہ کنج کرے گا اے ویکھو نال رب اگر 309 سال تو بعد گار دی اندر انہاں میلا کچیلا بھی نہیں ہون دیندا انہاں سردی گرمی تو حفاظت کر کے انہاں اٹھا سکدا ہے مرن تو بعد رب اٹھان تے قادر ہے اللہ اللہ منہا خلقناکم وفیگا نعیدکم ومنگا نخرجکم تارتن اخرى اللہ پاک فرما دینے او میرا بندہ اس مٹی چو پیدا کیتا ہے اس مٹی چو اٹھایا جائیں گا اس مٹی تو پیدا کیتا ہے اس مٹی دے اندر ہونا ہے اس مٹی چو اٹھانا ہے ڈر جا اپنے رب کو ڈر جا گناہاں چھڑ دے نیکیاں کرنیاں شروع کر دے اللہ اکبر اصحاب کہف دا واقعہ مختصر وقت دے اندر جو بیان ہویا جو سانو سبق ملے نے عقیدہ توحید دا اور رزق حلال دا اور زبان تے نرم گفتگو کرن دا زندگی موت دا جو پیغام ملے ہے اللہ پاک سانو مینو اور توانو عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا